رسائی نبی دے در تیجے ہووے رسائی میں سمجھا مل گئی مینوں خدائی نبی دے در تیجے ہووے رسائی میں سمجھا مل گئی مینوں خدائی نبی دے در لکاواں ایس لئی ہنجواں جگ تو لکاواں ایس لئی ہنجواں جگ تو اے موتی نے حیاتی دی اے موتی نے حیاتی دی کمائی نبی دے در تیجے ہووے رسائی میں سمجھا مل گئی مینوں خدائی نبی دے در خیال آوے جدوں سونے نبی دا خیال آوے جدوں سونے نبی دا نہ غم مینوں روے نہ فکر کائی نہ غم مینوں روے نہ فکر کائی میں سمجھا مل گئی مینوں خدائی نبی دے در تیجے ہووے رسائی میں سمجھا